محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ میں دعوت خطاب دینا شیر ربانی جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالہ، تمام دوست احباب جو پنڈال دے باہر نے اندر تشریف لے آؤ، بیٹھو، بڑے شوق ذوق محبت دے نال قائد محترم دا خطاب سنو۔ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار
لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، سالانہ عظیم الشان پروقار اور فقید المثال اجتماع اور ایک کانفرنس جس دے اندر ہر سال بڑے ذوق اور بڑی محبت دے نال اس کانفرنس نو تسی احباب رونق بخش دے ہو۔ برادرم حضرت قاری محمد اکرم زاہد بھٹوی صاحب حفظہ اللہ، انہ دے رفقاء احباب جماعت جس ذوق جس محبت دے نال ہر سال اس پروگرام دا اہتمام کردے نے، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ علماء کرام دے بیانات اور خصوصاً قائد ملت سلفیہ حضرت علامہ ساجد میر حفظہ اللہ، انہاں دا خطاب تساں حضرات نے سماعت فرمایا۔ میرے بھائیو، میرے برادر، رب کائنات نے حضرات انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا۔ سب نالوں آخر ساری کائنات دے تاجدار آمنہ دے در یتیم حضرت محمد الرسول اللہ علیہ السلام آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے، لیکن جن حالات دے اندر حضور علیہ السلام جلوہ گر ہوئے، تشریف لے آئے، اللہ ذوالجلال والاکرام نے ان حالات دا نقشہ قرآن پاک دیاں آیتاں بنا کے اپنے محبوب پیغمبر علیہ السلام تے نازل فرمایا۔ لیکن اے بات ذہن نشین فرما لو کہ اللہ ذوالجلال نے اس پاک پیغمبر علیہ السلام نو او شان، او منصب، او مقام، او مرتبہ عطا فرمایا کہ آپ دے دنیا تے تشریف لے آن تو پہلا آپ دا تذکرہ اور چرچا اللہ ذوالجلال نے دنیا دے اندر فرما دیتا۔ میرے بھائیو، میرے برادر، دنیا دا نظام ہے، کوئی بندہ کسے شائخ، کسے لیڈر، کسے قائد، کسے رہبر، کسے رہنما، کسے سیاستدان، کسے سائنسدان یا کسے بڑے جناب خطیب واسطے اپنی قلم نو حرکت دیندہ، او دی سوان حیات لکھ دا، او دے متعلق یقیناً او دی جوانی دا تذکرہ کردہ، او دی تعلیم دا تذکرہ کردہ، فلاں جگہ تو پڑھ کے آیا، اینے سال فلاں ادارے چ رہا، اینے سال فلاں ادارے چ پڑھ دا رہا، اینے سال فلاں ادارے چ پڑھاندا رہا،
ਹੋਰ ذرا اگے جائے گا یا پھر او دے لڑک پن تو او دی سیرت دا آغاز کرے گا، ذرا اور اگے جائے گا او دے جناب بچپن تو او دی سیرت دا آغاز کرے گا، اور اگے جائے گا او دی پیدائش تو آغاز کرے گا، فلاں گاؤں دے اندر، فلاں بستی دے اندر، فلاں شہر دے اندر، فلاں علاقے دے اندر حضرت صاحب فلاں دن، فلاں تاریخ، فلاں مہینہ، فلاں سال، فلاں سن دے اندر اے پیدا ہوئے نے، یعنی او دی ابتدا، او دی تاریخ پیدائش تو ہوئے گی، او دی انتہا، او دی تاریخ وفات تے ہوئے گی۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے اے اعزاز عطا فرمایا، آپ نو اللہ نے اے منصب تے مقام عطا فرمایا کہ میرے پیغمبر اجے دنیا تے آئے نہیں، کوئی حضور علیہ السلام دی سیرت لکھن واسطے قلم اٹھاندا او آپ دی جوانی تو نہیں، آپ دے لڑک پن تو نہیں، آپ دی پیدائش تو نہیں، میرے آقا علیہ السلام آپ دی سیرت دا آغاز تے رب العالمین نے عالم ارواح وچوں ہی فرما دیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے مصطفیٰ دا تذکرہ تورات دے اندر، انجیل دے اندر، زبور دے اندر، جناب عیسیٰ دی زبانوں، خلیل اللہ دی زبانوں، کلیم اللہ دی زبانوں رب العالمین نے تذکرہ فرمایا۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا، تورات اندر تذکرہ، انجیل اندر تذکرہ، اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ۔ تھک گئے ہو کہ اجے کو ساتھ ہے اجے پلے ہے اللہ دے فضل۔ اے دی آواز رات علی بناؤ، راتی جویں دی ایسی نا اونج دی کرو، تھوڑا تھوڑا تانوں تجربہ ماشاءاللہ اگے ہو گیا، اے دی آواز کھولو تاکہ انہاں تک میری آواز نہ جائے، سپیکر دی آواز تے چلو کم از کم جائے۔ توجہ میرے ور رکھنا، اللہ ذوالجلال قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ۔ کہہ دیو، ہمت کرو، جرت کرو، ودینو ڈر کوئی نہیں، آج ہو گئے ہن اللہ دی توفیق نال، اس واسطے ہن پریشان ہو کے نہ بیٹھو۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ، ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ پیارے پیغمبر علیہ السلام دا تذکرہ، میرے پاک پیغمبر دے غلاماں تے جانثاراں دا تذکرہ اللہ ذوالجلال نے تورات دے اندر بیان فرمایا، انجیل دے اندر بیان فرمایا، اور اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو۔ میں جیڑی بات عرض کرنا چاہنا، پیارے پیغمبر علیہ السلام دے چرچے تے تذکرے آن تو پہلا، ورنہ رسم دنیا
दुनिया एवे बच्चा पैदा हुंदा जरा सियाना हुंदा ओदी तालीमो तरबियत दा आगाज कीता जांदा ओनू स्कूल दाखिल करवाया जांदा लो अज इन्हें प्राइमरी कर लईए हुण मिडल कर बैठा है लो जनाब ऐदका मैट्रिक तो फारग होया FA कर लिया इन्हें BA कर लिया MA कर लिया MA इंग्लिश कर लिया MPhil तक पहुंच गया अच्छा जनाब हुण आला तालीमी इदारियां दा रुख करदा बैनुल अकवामी तालीमी इदारियां च चला जांदा है आला तो आला तालीम हासिल करने वास्ते ऑक्सफोर्ड यूनिवर्सिटी चला गया अच्छा जनाब एक अरसे दे बाद बड़ी मेहनत और मुसलसल कोशिश दे बाद डॉक्टर बन के आया अपने मुल्क अंदर जनाब इंजीनियर बन के आया अपने मुल्क दे अंदर साइंसदान बन के आया अपने मुल्क दे अंदर हुण एदा तारफ हो रहा कोई डॉक्टर है ओनू एक महल्ले दे लोग जानते ने एक डॉक्टर है ओनू एक शहर दे लोग जानते ने एक डॉक्टर वो भी है जिन्नू जनाब एक सूबे दे लोग पहचानते ने कुछ ऐसे भी ने जिन्नू सारे मुल्क दे लोग पहचानते ने खाल खाल दुनिया दे अंदर ऐसे अफराद हुंदे ने जिन्हां नू बैनुल अकवामी शोहरत मुयसर आउंदी है सारा जगत जेदा नाम जानदा ते पहचानदा है लेकिन कदों जदों मुसलसल मेहनत करके डॉक्टर बनया मुसलसल मेहनत करके इंजीनियर बनया मुसलसल मेहनत करके साइंसदान बने आए उदों जाके एदी पहचान ते तरक्की होई है पर सोनिया मैं तुहाडी अजमत तो सदके जावां अजे मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम आप दुनिया ते आए ही नहीं किसे कॉलेज गए ही नहीं किसे यूनिवर्सिटी गए ही नहीं मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम किसे तालीमी इदारे दा रुख कीता ही नहीं और तालीमी इदारियां वल जाना ते दूर दी गल है तालीम दी इब्तदा आगाज करना ते दूर दी गल है अजे ते मेरे पैगंबर दुनिया ते आए नहीं अल्लाह ने मेरे महबूब दे तज़किरे जनाब ईसा दियां ज़बाने नबुव्वतों करवा दिते ने जनाबे खलीलुल्लाह दी ज़बाने नबुव्वतों करवा दिते ने आओ जरा एक एक ते गौर कर दे जाइए फिर प्यारे पैगंबर दा तज़किरा तौरात और इंजील अंदर हुन गौर करे आजे जरा नोट फरमाया जे आमिना दे लाल अलैहिस्सलाम तो पहला जनाब ईसा अलैहिस्सलाम आए ने अल्लाह दा कुरान गवाह हो रहा है फरमाया व इज़ काला ईसा इब्नु मरियम व इज़ काला ईसा इब्नु मरियम और एक बात जरा इब्तदा च ज़हन नशीन फरमा लो कि रब ने बावजूद इसके अजे जनाब कोई किसी तालीमी इदारे दा रुख नहीं कीता कोई आला किस्म दे इनाम भी नहीं हासिल कीते कि लोग समझ जान ए ओ बच्चा जिन्ने फलां जगह तो इनाम लिया ए ओ बच्चा फलां कॉलेज चो जेड़ा अव्वल आया ए ओ नौजवान है जेड़ा फलां यूनिवर्सिटी चो आला नंबर लेके पास होया कामयाब होया नहीं अजे ते आप आए ही नहीं लेकिन शान की है मर्तबा की है मनसब ते मकाम की है अलिफ 1,24,000 विचों अलिफ 1,24,000 विचों ते मेरे नबी दा शान को जो हो रही है मिली मूसा तौरात इंजील ईसा मिली मूसा तौरात इंजील ईसा पर शान कुरान को जो हो रही है लेक्चरार हजारां जहान अंदर लेक्चरार हजारां जहान अंदर पर हदीस बयान को जो हो रही है
موسیٰ گئے کوہ طور سمسام اے پر موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے سلام آپ تے اجے دنیا تے تشریف لے آئے ہی نہیں اللہ ذوالجلال نے منصب تے مقام عطا فرمایا ان قرآن دا مقام سنو جناب عیسیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے نبی اپنی زبان تو تذکرہ مصطفیٰ دا فرما رہے نے اللہ ذوالجلال فرمان دینے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين جناب عیسیٰ اپنی قوم نو مخاطب نے قوم نال محو گفتگو نے فرماندے نے اے میری قوم بنی اسرائیل دے لوگو گل سن لو انی رسول اللہ علیکم میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا ہوں مصدق لما بین یدی من التورات اپنے تو پہلا آن والی کتاب تورات دی میں تصدیق کرنے واسطے آیا ہوں وَمُبَشِّرًا بِرَسُولٍ میں توانو ایک ایسے رسول دی خوشخبری سنانا آیا ایسے رسول دی خوشخبری دین واسطے آیا یاتی من بعدی آئے گا تے میرے تو بعد اسمہ احمد آئے گا تے میرے تو بعد او دا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم ادھر جناب عیسیٰ علیہ السلام نے اللہ ذوالجلال دے قرآن دا اور مقام رب العالمین دے بڑے پیارے نبی سیدنا جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی اللہ نال گفتگو فرما رہے نے کائنات دے رب نال ہم کلام ہو رہے نے او گجراں والیو اردہ گرتو آن والے او پروانے او قرآن دے او آج کوئی ڈی سی نال گال کر لیتے سمالیا نہیں جاندہ ایس پی دے نال متھے لگائے تے سمالیا نہیں جاندہ کسے سیاست دان نال 2 منٹ ملاقات ہو جائے او دی اڈی زمین تے نہیں لگ دی او آویخ لے کتنے بڑے اعزاز دی بات جدے نال کائنات دا رب گلاں کر دے پیا اللہ ذوالجلال فرمان دینے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ اور اتھے فرمایا تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ مِّنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ کئی
ایسے اللہ دے پیارے رسول نے جنہاں نال کائنات دے رب نے آپ برائے راست گلاں کیتیاں قربان جاواں حضرت موسیٰ نو اللہ ذوالجلال نے کوہ طور تے بلایا گلاں باتاں کیتیاں نے ہم کلام ہوئے نے تے جدوں پیار بھریاں گلاں ہو رہیاں نے اچانک جناب موسیٰ علیہ السلام ایک سوال کر بیٹھے اور میں کہا کرنا وا سوال تاں کیتا ہوئے گا گلاں رب العالمین کر دینے بے تے خیال آیا ہوئے گا میرے رب دی آواز ایڈی سونی ہے تے میرا رب آپ کڈا سونا ہوئے گا جدی آواز ایڈی پیاری ہے میرا داتا آپ کڈا پیارا ہوئے گا تے رب اگے نہ سوال کر بیٹھے عرض کر دینے رب آرینی انظر الیک رب آرینی انظر الیک اللہ جی میں تو انو ویکھنا چاہنا وا میں تو انو ویکھنا چاہنا وا آرینی انظر الیک تے جواب کی ملدا لن ترانی او میرے پیارے موسیٰ تو میری آواز سن سکنا ہے پر میرا دیدار کر سکدا 70,000 نور دے پردے نے میرے رب دے چہرہ پاک دے سامنے 70,000 نور دے پردے نے میرے داتا دے چہرہ پاک دے سامنے اللہ دی قسم ایک پردہ نور والا جے مکمل ہٹ جائے تے سارا جگ جل کے پسم ہو جائے اتنا روشن اتنا پیارا اتنا نورانی اتنا نور رب العالمین دے چہرہ پاک دا اتنے زیادہ پردے نے فرمایا موسیٰ پیارے مینوں نہیں ویکھ سکدا لن ترانی ہن جتھے پیار ہوئے نا جتھے محبت ہوئے بندہ کھیڑے بھی پہ جا جی میں ویکھنا ہے میں ویکھنا فرمایا نہیں اجے ویلا نہیں جی میں ویکھنا فرمایا وَلَٰكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ ملک صاحب وَلَٰكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي اے پیارے جڑا سوال کیتا ہی نا میں ویکھنا نہیں ویکھ سکدا اچھا جے بہتا اشرار کر دے ہو تے پھر انج کرو پہاڑ وال تسی ویکھو ڈائریکٹ نہیں انڈائریکٹ پہاڑ وال ویکھو میں پہاڑ تے معمولی جی تجلی پاواں گا جے پہاڑ اپنی جگہ رہ گیا تے پھر تمہیں منوں ویکھ لیں گا تے ویندیاں پہاڑ ریزہ ریزہ ہو گیا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا پہاڑ ریزہ ریزہ ہو گیا جناب موسیٰ علیہ السلام غش کھا جاندے نے بے ہوش ہو جاندے نے فرمایا میں آکھیا سی نا نہیں ویکھ سکدا ہاں ایس زمین دے سینے تے ایس وجود تے جسم نال واقعتا نہیں ویکھ سکدا ہاں البتہ جنت وچ جا کے ویکھنا ہولی ہولی آندے ہو اجے تو اڈا گجراں والا چھڑن نو جی نہیں کردا پیا جنت وچ جا کے ویکھنا انشاءاللہ الرحمن دیدار ہونے نے اس مالک دے اور کیسا پیارا منظر ہوئے گا جدو جنتی جنت وچ سونے دیاں کرسیاں تے بیٹھے ہوں گے تولے تولے تو لڑن ڈائے اور ماشے تو نو ساس ایک دوجہ دے جنڈے پوٹن ڈائی آنے ایک دوجہ دے گتھ میں گتھا ہون ڈانے اور تولے تو پیو پتر دا دشمن ماں تی دی دشمن نو ساس دی دشمن اور نو دی دشمن اور تولے تو مرن ڈائے اور سونیا اس جنت واسطے لڑائیاں چھڑ دے جتھے گل تولے
سونیاں دی نہیں ہونی، اوتھے کرسیاں ہی سونے دیاں نے، اوتھے بیڈ لگے نے تے سونے دے۔ ایک جنت ایسا کہ جدے وچ جگ بھی، گلاس بھی، صوفے بھی، کرسیاں بھی سونے دیاں، پر شرط اے وے ایتھے سونا پانا مرد واسطے جائز نہیں، ایتھے توں لا دے عقیدہ درست کر لیتے اللہ تینو جنت دے زیور عطا فرما دیں گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ جدو وضو فرما دے نا تے مبالغہ کر دے، ایتھوں تک موڑیاں تک حضرت ابو ہریرہ باما اپنیاں توندے سن وضو کرن لگے ہیں تے ساتھیاں نے پوچھیا ایک ہی کر دے ہو؟ کہن لگے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا جتھوں تک وضو دا پانی لگے گا اتھوں تک اللہ مومن نو جنت دے زیور پہنا دے گا، اتھوں تک اللہ مومن نو جنت دے زیور پہنا دے گا۔ اور سونے ایتھے چھڑ دے مومن واسطے مسلمان واسطے سونا پانا جائز نہیں۔ اسی تے ہن خیر نال عجیب سا انہیں جی ہن پھر سوریاں نے انگوٹھی سونے دی پا چھڈی، ہن پھر کی کری؟ چین تے لاکڑ بھابی اور پا دیتا جی، ہن پھر مجبوری ہو گئی، ہن پھر کی کریے؟ اور کملیا بھابی نو راضی کر کے سوریاں نو راضی کر کے عرش والے نو ناراض کرنا پیا، مدینے والے نو ناراض کرنا پیا، اور آدھر اپنی زندگی تے بھی نظر مار اور غلامان مصطفیٰ دی زندگی تے بھی نظر مار۔ آمنہ دلال جناب محمد علیہ السلام آپ تشریف فرمانے سے آبا بیٹھے نے، آن والا ایک آیا حضور دے سامنے بیٹھا ہے نبی دا صحابی تے انگلی ویچ سونے دی مندری پائیے، سونے دی انگوٹھی پائیے، کائنات دے امام علیہ السلام دی نظر پہ گئے، میری سرکار نے انگوٹھی مسئلے دا پتہ نہیں ہے، آقا علیہ السلام نے انگوٹھی لا کے پران سٹ دیتی ہے، آقا علیہ السلام گفتگو فرما رہے نے، آپ صحابہ نو مسائل سمجھان دینے پہ مجلس برخاست ہوئے، اللہ دے پاک پیغمبر نے سلام تشریف لگا، صحابہ بھی اٹھن لگے نے، اے صحابی بھی اٹھ پہ نال دے ساتھی کہن لگے گھر ٹر چلیں، انگوٹھی تے اپنی چوک لیں، انہاں کیا حضور نے سٹ دی تھی، انہاں ہے آپ نہ پائیں، مرد واسطے ہی حرام ہے نا، عورتاں واسطے تے جائز ہے، بیوی نو دے دیں، بیٹی نو دے دیں، اور کسے استعمال وچ لے آئیں، اور محبت دے دعوے دارا مومنہ اور محبت دا دعویٰ کرنے والے مسلمانہ، نبی نال عشق تے پیار دا دعویٰ کرنے والے مواحدہ مسلمانہ، میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا آج ذرا صحابہ دا طرز عمل بھی ویکھ لیا، نال دے ساتھی کہن لگے یار آپ انگوٹھی چوک لیا تے جا کے بیوی نو دے دیں، بیٹی نو دے دیں، اور کسے استعمال وچ لے آئیں، فرمان لگے او ساتھیو کیویں دی گل کر دے ہو، جنوں آمنہ دے لال نے لا کے سٹ دیتا میں او دے والا آک چوک کے ویکھنا بھی گوارا نہیں کردا، مننے تے منن دا حق ادا کر کے ایتھے ساڑے ارگا کو ہوندا وہ آندا توانو حرام ہے سانو حلال ہی ہے، توانو حرام ہے مولوی صاحب نو حلال، اور ساڑا تے حال پچھلے دنوں اخبار چایا ساڑے ایمان دی کیفیت، انہیں ہے بارش نہیں ہو رہی، دعا کر دیو اللہ رحمت دا می پا دے، اللہ رحمت دی برخہ نازل فرما دے، کہاں لگے جی بارش نہیں ہو رہی، آؤ باہر نکل کے دعا کریے، سارا پینڈ ہوم آ کے باہر نکلے بارش دی دعا کرنے واسطے کٹھے ہوئے نے، اچانک مولی صاحب فرمان لگے ایک راڈو کڑی وہی کسے دی ہوئے تھے نشانی دس کے لی لیا دے، ایک آندہ جی میری ہے، دوجہ آندہ میری ہے، تیجہ آندہ میری ہے، کو 5-7 بندے اٹھ بے اور نہ کہ جی ساڑی ہے، مولی صاحب آندے نے تو اڈا بیڑا روڑ جائے، بارش کٹا دے سا ہوئے کڑی تے میری اپنی، اب بارش کٹا دے سا ہوئے ایمان دے ساڑا اے وے، دعا کرو اللہ ساڑے حال تے رحم فرما دے،
خیر میں دس رہا ہاں اللہ ذل جلال ولی کرام دا دیدار جنت وچ کرانگے انشاءاللہ اللہ ذل جلال دی قسم کیسا منظر ہوئے گا متکئین علی فروشن متکئین علی فرشن بطائنها من استبرق وجن الجنتین دان فبأی آلاء ربکما تکذبان موجاں لگیاں نے بہاراں لگیاں نے تکیے لگا کے بیٹھے نے اچانک ایک آواز آئے گے اللہ ذوالجلال فرمان گے او جنتیو جی رب جی کی آرڈر ہے فرمایا کسے اور شہدی بھی لوڑ ہے جے کہ نہیں اللہ ہر شہ وعدو ہے تیرے جنت دے اندر فرمایا نہیں پھر بھی کسی شہدی کو کمی یا اللہ ہر شہ وعدو ساڑھے تے تصورات تو زیادہ ایتے تیریاں نعمتاں نے اللہ ذوالجلال فرمان گے اچھا پھر آؤ میں توانو ایک ایسی نعمت دے آن کہ جیڑی اگے توانو میرے جنت ویچ بھی نہیں لبی ایسی نعمت عطا کرم جڑی اگے میرے جنت وچ بھی توانو نہیں مل سکی حیران و ششدر رہ گا اللہ سونے کیڑی نعمت ہے جڑی والا تیرے جنت وچ بھی میسر نہیں آئے اللہ اپنے چہرہ پاک تو سارے نورانی پردے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے جنت دیاں نعمتاں تے ہور بھی بڑیاں نے کتے دودھ دیاں نہراں کتے شراب طہور دیاں نہراں کتے جناب پانی شفاف دیاں نہراں کتے کوئی نعمت اور سونے اور جنت دی سب نالوں بڑی نعمت رب دا دیدار ہے اللہ سانو سارے آنو اپنی رحمت نال نصیب فرما خیر جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے رب آرنی انظر الیک فرمایا پیاریا نہیں ویکھ سکتے اچھا یا اللہ جیڑی کتاب تسا منو عطا فرمائے نا جیڑی تختیاں تسا منو عطا کیتیاں نے یا اللہ میں اس کتاب دا انہا تختیاں دا مطالعہ کیتا ہے تے میں ایک ایسی امت دا ذکر او دے چ پڑھیا کہ جیڑے لوگ اپنے عقیدے تے اپنے مذہب تے انہیں پکے ہونگے کہ اونا دی جان جا سک دیئے لیکن سینےوں ایمان نہیں جا سکدا ایڈے پکے ہونگے انہیں پختہ ہونگے میرے بیلی تے 40 دن نہیں کٹ سکے ہاں تے وچھا بنا کے پوجن لگ بہنے یا اللہ بڑے عظیم لوگ ہونگے کہ جیڑے مر جانگے تے اپنا عقیدہ نہیں چھڑنگے اللہ سونے انج کرونا انہا لوکانو میرا امتی بنا دیو اللہ انہا لوگانو میرا امتی بنا حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے اللہ انہا لوگانو میرا امتی بنا دے ان گل جیڑی میں سمجھانا چاہنا گل ذہن چ رکھے آدے میں عرض کیتا ہے نا میرے پیغمبر جے دنیا تے آئے نہیں آپ دا تذکرہ مصطفیٰ دا تذکرہ جناب عیسیٰ علیہ السلام دی زبانوں اور آج بھی میرے پیارے پیغمبر آپ اجے دنیا تے آئے نہیں جناب موسیٰ رب نال ہم کلام نے اللہ انہا لوگانو میرا امتی بنا دے تے جواب سنن والا ہے اللہ فرماندے نے موسیٰ پیارے اے تیرے امتی نہیں اے تے میرے محمد دے امتی نے صلی اللہ علیہ وسلم حالانکہ اجے مصطفیٰ تے پیدا ہی نہیں ہوئے آپ تے اجے دنیا تے ہی نہیں آئے اللہ فرمان دینے پیارے موسیٰ اے تیرے امتی نہیں اے میرے محمد دے امتی نے اے میرے مالک میں ایک اور نشانی ایک قوم دی پڑی ہے اللہ اونا دی کتاب اونا دے سینیاں ویچ محفوظ ہوئے گے ورنہ رسم دنیا تے اے وے لوگ تو رات اتوں وے کے پڑھ دے
دے نے انجیل زبور اتوں ویکھ کے پڑھ دے نے لوگ دنیا دا نظام کتاباں اتے ویکھ کے پڑھ دے نے اللہ وہ لوگ ایڈے ذہین ہون گے میں پڑھیا اونا دی کتاب اونا دے سینیاں وچ محفوظ ہوئے گے اونا نو اتوں ویکھن دی لوڑ ہی نہیں اللہ وہ زبانی اپنی کتاب دی تلاوت کرن گے میرے مالک انہاں لوکاں نو چل میرا امتی بنا دے جواب پھر او ہوئی ہے اللہ فرماندے نے پیارے موسیٰ اے بھی تیرے امتی نہیں اے بھی میرے محمد دے امتی نے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام جے دنیا تے نہیں آئے جناب موسیٰ علیہ السلام دی زبانوں اور ادھر جناب خلیل الرحمن علیہ السلام اور اسے واسطے تے صحابہ نے میرے آقا علیہ السلام کو لو سوال کیتا سی اللہ دے پیارے نبی جی تسی اللہ دے علم وچ کدوں تو نبی ہو تے کائنات دے امام علیہ السلام نے فرمایا سے میں اللہ دے علم وچ اودوں دا نبیاں صرف نبی نہیں بلکہ خاتم النبیین صرف نبی نہیں خاتم النبیین اللہ یہ دیتے ایمان رکھن دی توفیق عطا فرمائے یہ کوئی مسلک اہل حدیث ہے اور اللہ دے فضل و رحمت دے نال گجراں والیو ختم نبوت دی چوکھٹ دے اگر صحیح معنی دے اندر محافظ ملن گے تے اہل حدیث ہی ملن گے علامہ شہید اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے اہل حدیث نو اللہ نے شرف بخشیا حضرت علامہ شہید نے فرمایا سی کہ لوگوں آمینہ دے لال دی ختم نبوت دے اور ختم نبوت دی چوکھٹ دے چوکی دار تے محافظ اہل حدیث نے اور انشاءاللہ الرحمن اہل حدیث دا بچہ بچہ اہل حدیث دا ہر بوڑھا اہل حدیث دا ہر بچہ اہل حدیث دا ہر جوان جب تک زندہ رہے گا ختم نبوت دی چوکھٹ دی چوکی داری کرتا رہے گا اُرائیں رہو پاکستان نہ جا ہاں کیس کرانا ہے کدھر میرے آقا نو سوال کیتا سونے اللہ دے علم کدوں تو نبی فرمایا اجے آدم علیہ السلام دی رب نے مٹی گنی سی اللہ ذوالجلال نے آدم علیہ السلام دی مٹی اجے گنی سی گوئی سے میں اودوں تو لے کے اللہ دے علم وچ صرف نبی نہیں بلکہ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا جے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا اور اسے واسطے صاحب دل نے کیا کاف کن دیاں منزلاں پہلی ایسن کاف کن دیاں منزلاں پہلی ایسن تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا رب نے لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چند بن کے آیا سارے جہان دا چند بن کے وچ بائبل جس دی پیش گوئی
ہوئی سی شمشام زمین نو پاگ لگ گیا شمشام زمین نو پاگ لگ گیا تے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی میرے آقا علیہ السلام آپ دنیا تے تشریف نہیں اجے لے آئے تذکرے مصطفیٰ دے جناب عیسیٰ دی زبانوں ادھر جناب کلیم اللہ دی زبانوں اور ایتھے جناب خلیل اللہ نے انج اپنے مالک دے سامنے کھڑے نے گھر رب دا بن گیا سبحان اللہ اللہ تو انو تے سانو سارے انو اپنے گھر دی حاضری نصیب فرما آمین تے کہہ دیو ہولی ہولی آندے جو مہنگائی بہت ہی ہو گئی ہے اللہ سارے انو مکے لے جائے مدینے بھی لے جائے تے آمین کہنچ بخل نہ کریا کرو پتہ نہیں کیڑے ویلے قبول ہو جانے پتہ نہیں کیڑے ویلے قبول ہو جانی اے وقت بھی جاندہ تے میرا رب بھی جاندہ زبانوں نکل جا اسباب رب آپ ہی پیدا فرما دے پھر یہ سوچنے والی گل نہیں رہندی پیسے کتھوں آن گے ویزا کتھوں لگے گا پاسپورٹ کیویں بناواں گا میرے تے پلے شاہ کوئی نہیں آمین کہہ دے قبول ہو گئی تے پاسپورٹ دا بھی آپ پہ انتظام کر چھڑے میں 2-3 سال پہلا جاندہ جدو اتفاق ہوئے ہے نا میں بیت اللہ شریف چو باہر نکلیا بابے عبدالعزیز چو ساڑھے گھر ایک بی بی بیچاری ماڑی جی کسے ویلے کوئی نہ کوئی سوال کرنا ہوندی کوئی منگن واسطے ہوندی کوئی خدمت تعاون واسطے ہوندی میں حرم چو باہر نکلیا تے سامنے آکے منو آندی مولوی جی سلام علیکم میں بی بی توں کتھے انہیں آکھیا لیون آلے نے آپ ہی لے آندہ ساڑھے سوچن والیاں گلہ نہیں پاسپورٹ کتھوں بنے گا تے ٹکٹ کتھوں آئے گا یہ قبولیت ہو گئی ٹکٹ بھی آپ پہ ہی بنا چھڑے گا سبحان اللہ اینج گھر بنا کے نا رب العالمین دا تے اپنے مالک دے سامنے کھڑے نے اور میں کہا کرنا اللہ ذوالجلال فرماندے ہونگے اے میرے پیارے ابراہیم میں تو انو اپنا خلیل آکھے آئے خلیل دا مان ہے دوست دے دوستی دے سونےوں کچھ تقاضے ہوندے نے ساڑھے تو آڑے دوستی دے کچھ تقاضے ہوندے نے کدی من لو تے کدی او نہ منیا جے بولو تے صحیح کدی من لو تے کدی منوا لو یک طرفہ ٹریفک بہتی دیر تک نہیں چل دی ہاں ویسے وہ ساری کائنات دا رب ہے اتھے تے ساڑھا حق ہے مننا ہی مننا حق ہے او من لے تے او دی وکھری گل ہے او دی رحمت ہے او دی محبت ہے او دی شفقت ہے او دا پیار ہے کہ گناہگار ادھر جاندہ ہے تے رب او دا انتظار پہ کردہ ہے اسیں لبنے ہیں نیک بندہ متقی بندہ متھے لگے کوئی دنا بندہ متھے لگے کوئی جناب پڑھیا لکھیا تے با عمل بندہ متھے لگے او گناہگارانو لبدا ہے اسی نیکانو لبنے ہیں او گناہگارانو لبدا ہے اس واسطے او دے سامنے اپنی تار جوڑن دی کوشش کرنی چاہی دیئے اپنے مالک دے سامنے کھڑے نے کارو دا بنا دیتا ہے اللہ فرمان دے ہونگے پیارے خلیل میں تو انو اپنا دوست آکھے ہیں تے دوستی دے کچھ تقاضے نے کدی من لو تے کدی منوا لو میری من کے باپ دے سامنے کل میں حق آکھے آدے میری من کے قوم دے سامنے پیغام حق سنایا دے میری من کے وقت دے حکمران دیاں اکھاں ویچ اکھاں پاکے اعلان حق فرمایا دے اے پیارے خلیل میری رضا دی خاطر آگ ویچ چھالا ماریاں دے میری من کے اپنے پتر دے گلے تے چھری رکھن تو بھی دریگ نہیں ہو کیتا اے میرے رب جی گلاں ساریاں ٹھیک نے فرمایا ہون انج کرنا آج کچھ منوال ہے ہون تو مانگ
منگدا جا تے میں مندا جاواں گا ہن تسی منگ دے جاؤ تے میں مندا جاواں گا اور گجراں والیو گھر رب دا بن گیا ہے تعمیر تکمیل تک پہنچ چکی ہے تے دوویں پیو پتر مالک دے سامنے کھڑے نے کڈے اعزاز دی بات ہے کتنی عظمت دی بات ہے اسی آنے فلانا بندہ یار بڑا عظیم آدمی ہے آپ بھی بڑا نیک ہے اور دا بیٹا بھی بڑا نیک ہے آپ بھی حافظ قرآن ہے اور دا بیٹا بھی حافظ قرآن ہے آپ بھی قاری القرآن ہے اور دا بیٹا بھی قاری القرآن ہے آپ بھی بڑا عظیم انسان ہے اور دا بیٹا بھی بڑا عظیم انسان ہے ویکھو نا آپ بھی بڑا اچھا خطیب ہے اور دا بیٹا بھی بڑا اچھا تے اعلیٰ خطیب ہے اور سونےو ہے گل بڑے اعزاز والی پتر جوان ہو جان ماپیاں دا آسرا بن جاندے نے پتر جوان ہو جان ماپیاں دیاں باواں بن جاندے نے پتر جوان ہو جان ماپیاں دے فکر لت جاندے نے بیٹے جوان ہو جان ماپیاں دیاں فکراں نرم پہ جاندیاں نے مک جاندیاں نے پر اے تے مرضیاں او دیاں چل دیاں نے فرمایا تسی فکراں مکان دے ہو اجے تے میں توانوں فکراں پانیاں نے تسی پہار لاندے ہو پہ میں ڈبل پہار تو اڈے تے پانے نے عظیم میرے رب دیاں عظیم قدرتاں تے حکمتاں نے اللہ ذوالجلال دے سامنے اے دونوں ہی باپ بیٹا کھڑے نے اعزاز کڈا آلہ ہے اے عام مولوی نہیں باپ عام خطیب نہیں عام کوئی شیخ نہیں عام کوئی مفتی نہیں اے باپ بھی رب دا نبی ہے تے بیٹا بھی اللہ دا نبی ہے باپ بھی نبی ہے تے بیٹا بھی رب العالمین دا نبی ہے ہن دوویں پیو پتر اپنے مالک دے سامنے دامن پھیلا رہے نے تے عرض کر دے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ ذوالجلال دے پیارے خلیل سوال کر رہے ہیں سونے گھر جو میں بنا دیتا آرڈر تو آڈا سی حکم تو آڈا سے اللہ گھر جو تو آڈا میں بنا دیتا ہے تے ہن تسی انج کرو نا گھر میں بنا دیتا خطیب تسی دے دیو گھر میں بنا دیتا ہے امام دا انتظام تسی کر دیو خطیب اللہ جی تسی انتظام فرما دیو اچھا پیارے دے دینا ماں پر اے دس مقامی چاہی دے کہ بیرونی چاہی دے مقامی چاہی دا جے کہ بیرونی فرمایا رسولا منہم منو مقامی چاہیدہ جو حالات مقامی سمجھدہ باروں آن والا سمجھدہ باروں آن والا نہیں سمجھدہ رسولا منہم اللہ منو رسول چاہیدہ ہے انہ دے وچ تے انہ دے دے وچ تے دے وچ تے دے وچوں او دا کم کی ہونا چاہیے یتلو علیہم آیاتک اللہ تیریاں آیاتاں پڑھ پڑھ کے انہاں نو سنائے اللہ حکمت بھریاں باتاں انہاں تک پہنچائے دعاواں خلیل اللہ کر رہے وچ تذکرہ محمد مصطفیٰ دا چل رہا اور اللہ جلال والی کرام فرمان دے ہونگے اے میرے پیارے خلیل ایسا ہیرا منگ لے جیڑا میں اپنے خزانیاں ویچ پیدا ہی اکو فرمایا ہے ایسا ہیرا منگ لے آئی جیڑا میں اپنے خزانے چ دجا بنایا ہی کوئی نہیں پر ہن یاری ہوئی نا پیاریا ہن یاری ہوئی نا
یاری ہے چھولیاں دا وڈ نہیں، یاری ہے نا تے سونے ہن منگ لئی تے جا میں تیری چولی چ پا دیتا ہے، منگ لئی تے میں تیری چولی چ پاتا۔ پر ایک گل سونے ہور سن لو، گھر بن گیا تے ہن اینو آباد بھی کرنا ہے۔ میں کہا کرنا مسجدہ بنانا کوئی مشکل جی این او سی مل جاتے، بنانا ایڈا مشکل مسئلہ نہیں، کوئی سیمٹ دیندا، کوئی سریا دیندا، کوئی بجری دیندا، کوئی ریت دیندا، کوئی کلین پاندا، کوئی پکھے لو آندا، کوئی پمپ لو آ دیندا، بنانا ایڈا مشکل نہیں۔ اصل مسئلہ اللہ دے گھرانو بنانا تے بنا کے آباد کرنا۔ مسجدہ بنایا کرو، ضرور بنانیاں چاہی دیا نے، لیکن بنا کے تے انہوں آباد کرن دی بھی کوشش کریا کرو۔ اے پیارے خلیل جی گھر تے بن گیا جی، بن گیا، فرمایا انہوں آباد بھی کرنا ہے جی، میں کیویں کراں؟ فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اے پیارے خلیل آواز دیو نا جی، مالک آواز دے، میں دے دیاں گا، میں تے منن والا جو ہاں، میں پہلے دن جو وعدہ کر لیا، اسلام تو لرب العالمین، پہلے دن تو ہی جو وعدہ کر لیا کہ سونیا میں مننی جاواں گا۔ آرڈر فرماؤ، ماننا ضرور ہاں، پر سونیا کو میری آواز کتھوں تک جانی ہے؟ قلعہ نہیں تے 2 قلعے تک ٹر جائے گی، 2 نہیں تے 4 قلعے تک ٹر جائے گی، چلو مربع تک ٹر جائے گی، کو 2 کلومیٹر دے فاصلے تے ٹر جائے گی، اینا پہاڑاں دے پتھراں نہ ٹکرا کے واپس ہی آ جانی ہے۔ آواز دے، میں دے دیاں گا، انکار نہیں۔ فرمایا تیرا کام آواز دینا، اگلا کام تیرا نہیں او میرا ہے۔ آواز دینا تیرا کم میں، پہنچا دینا میرا کم میں۔ اور پھر پہنچایا، اتنی دور تک پہنچایا کہ قیامت دیاں دیواراں تک جنوں کعبے دی حاضری نصیب ہونی ہے۔ اللہ سانو بھی نصیب فرما دے۔ سنیاں تے آکھیا لبیک لبیک، تے جن لبیک آکھیا انہیں کعبے دی حاضری دے کے ہی رہنا، پلے شے ہووے نہ ہووے جا کے ہی رہنا، ٹریا پاویں نہ جائے، پاویں ایمبولنس تے پا کے کھڑنا پے، انہیں جا کے ہی رہنا۔ اور تو انہوں پتا ہے نا، خیر نال اسی بزرگاں نو کال دے بھی ادو ہی ہیں، جاؤ پھر تسی خیر نہ عمرہ کر آؤ، بچ گیا پھر آ جائے جا، نہیں تے مکے نالوں چنگی زمین اور کیڑی ہو سکتی۔ کہیں کل دے ہو رہے ایسے نیتے نے بھی اونجتے بابے نے پھٹے نہیں لگنا، پر چل انجی صحیح۔ اور خدا دی قسم اٹھا کے کہنا جان لگے ہاں پھلاں دے ہاراں نہ لد چھڑیا بابے نو، ماں اوراں نو، چہرہ نہیں چاجنا دسدا، تے اس بد نصیب نو اے توفیق نہیں ہوئی میں عمرہ کرن جا رہا، میں پتا تے کراں میں جا کے کرنا کی ہے۔ اساں ایسے لوگ بھی ویکھے نے، انہیں ہاں بزرگو عمرہ کر لیا جے، انہیں ہاں کھیت مٹی کر لیا، میں منڈیاں نو بتیرا آکھیا سی، تو اڈا بیڑا روڑ جائے مینوں نہ کلو، تے تکے نہ مینوں نہ کڈ مارے۔ میں اپنی اکھاں نہ ویکھیا بیت اللہ دے دروازے چو باہر نکل کے سہنے کعبہ باہر جیڑا سہنے ایک وڈیرا جیا بابا لمے پہ ہے، شدید بخار، پیشاب وچے نکلے ہے تے گالیاں کڈی جاندا، کولو دی بیوی وڈیری جی مائی بیچاری بیٹھی، انہوں اسا پوچھیا ماں جی کدوں آئے ہونے ہیں؟ 8-9 دن ہو گیا نے۔
اج اسی پہلے دن حرم وچ آئے ہاں تے بیت اللہ تک اجے نہیں اسی پہنچ سکے. اس واسطے جانا ادو چاہیے جدوں ہڈ پیر کم کردے ہون. اللہ توفیق عطا فرما. جے لبیک آکھیا تے حاضری دے کے رہن. پانڈا سیدھا کریا جے لبیک آکھیا نا پانڈے دا منہ پتر سیدھا کر کے بئی دا. بڑی تیز بارش ہوندی ہوئے نا تے باہر دابڑا منہ دا مار کے رکھ دئیے وچ کوئی شے پیندی نہیں تے ایڈا کو کڑے دا منہ ہوندا کوئی کنی ڈگ دی ہوئے تے سیدھا رکھیے کوئی نہ کوئی چھٹ وچ پے جاندی. پانڈیاں دے منہ سیدھے رکھیا کر. تہاڈی مہربانی. جناب خلیل اللہ علیہ السلام نو آرڈر مل رہا اعلان کر دیو تے جے حاضری دین دا اللہ نے ارادہ فرما لیا قبولیت ہو گئی ہے نا تے پھر حاضری دے کے وڈیرے جے ماں جی انج بیت اللہ دا طواف کر دینے پہ ٹریا جاندہ نہیں. کدی بیندے نے کدی ٹر پیندے نے پھر بہ جاندے نے پھر ٹر پیندے. ملک ثناء اللہ کہن لگا ماں جی ٹریا تہاڈے کول نہیں جاندا تے نہیں سی آنا. تے ماں ٹھنڈا ہوکا بھر کے آندی ہے وے پترا ہورے کیڑے ویلے لبیک کہہ بیٹھیاں. لے ہورے کیڑے ویلے لبیک کہہ بیٹھیاں. حاضریاں تے پھر دینیاں ہی پینیاں سن. میرے بھائی میرے برادر گھر بن گیا ہن آباد بھی کرنا اور ایسی اللہ نے آبادی دا انتظام فرمایا. اج ہر مومن کعبے نو ویکھن نو ترسدا اے پیا. جنہ ایک واری ویکھ لیا او دوبارہ ہن تڑپن ڈے نے تے جنہیں نہیں ویکھیا او اجے ترسن ڈیا. اور ایک تڑپ دا اللہ دا ولی ایسا بھی بولیا انہیں آکھیا اللہ مدت گزری آ سکھ دیا نو. اللہ مدت گزری آ سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا. تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا. تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں. تے جتھے ایک نماز دی لکھ بندی جتھے ایک نماز دی لکھ بندی اوتے عمرہ نگان نو جی کردا. صفا مروہ تیرے شاعر نے اینا دعاں وچ منگے آئے شاعر نے. اما حاجرہ وانگوں اما حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کردا. اللہ لکھاں پاپ کما بیٹھا واں حج کر کے شرمندہ واں مندڑے چج کر کے. ہن پلا چک کے کعبے دے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا. پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا. اور میرا جی کردا میرا دل کردا اساوا گنبد اکھیاں دے وچ پھردا. میرا جی
کردا میرا دل کردا اساوا گنبد اکھیاں دے وچ پھردا اور جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا میں قربان جاواں اللہ سچیا اکوئی فریاد ساڈی کر دے پوری آس مراد ساڈی آمین کہہ دیو گل مکان لگ آمین کہہ دیو اللہ سچیا اکوئی فریاد ساڈی کر دے پوری آس مراد ساڈی کیوں تیرے پاک نبی تو میں صدقے جاؤں تیرے پاک نبی تو تیرے پاک نبی تو میں صدقے جاؤں بس صدقے ہی جان نو جی کردہ تیرے پاک نبی تو میں صدقے جان بس صدقے ہی جان نو جی کردہ اے میرے پیارے خلیل علیہ السلام نے گھر بھی بنایا بھی تسیں تے آباد بھی تسیں کرنا ہے معلوم ہوندا متولی دیاں بہتیاں پاریاں ذمہ داریاں ہوندیاں جماعتیاں دی میں باقی ذمہ داریاں ہوندیاں نے متولی دیاں بانی دیاں بہتیاں ذمہ داریاں ہوندیاں نے اور میرے خلیل علیہ السلام نے ادا فرمائیاں پروانیوں قرآن دیو گل میں ہوئی کہہ رہا ہوں جناب عیسیٰ علیہ السلام دی زبانوں تذکرہ مصطفیٰ دا جناب کلیم اللہ دی زبانوں اللہ نال مکالمے دے اندر تذکرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا جناب خلیل اللہ علیہ السلام دی زبانوں تذکرہ مصطفیٰ علیہ السلام دا یعنی شان انہ مقام انہ مرتبہ انہ مرسب انہ کتے قریب شاری قریب آگا تو میرا کی قصور ہے بھائی ہاں میں پورے ٹائم تو 5 منٹ پہلے آ گیا آج ہے ببر شیر نے سپیکر بھی ہاں جی معلوم ہوندہ آج تو آڈی بھی چھیتی جان چھوڑ دی نظر نہیں ہوندے میرے آقا جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم ہن تسی بولو گے تو میں بولاں گا جنہ کو میں پہلا بولنا سی بول لیا ہن تسی بھی نہ بول دے غور فرمایا جے ذرا پیارے پیغمبر علیہ السلام انبیاء دی زبانوں تذکرہ مصطفیٰ دا ہن اگلی گل نمبر 2 پیارے پیغمبر علیہ السلام دا تذکرہ میں قربان جاواں تورات دے اندر آپ دا تذکرہ انجیل دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا تذکرہ زبور دے اندر تسی آکھو گے دلیل کیے آؤ ذرا غور کر دے جایا دے پیارے پیغمبر علیہ السلام دا ایک غلام آپ دا ایک جانثار حضور علیہ السلام دے پیارے دار میں پیغمبر دے ایک غلام دی عظمت تو صدقے جاواں حق ادا نہ ہو سکے ایک دن پیارے پیغمبر وابیاں نالوں بڑا بے وفا بھی کوئی ماشاءاللہ شاہ صاحب آگیا نے انہاں کیسی بھی شاہ صاحب دے آن تک اچھا میں بھائی قاری صاحب دا چونکہ حکم ہے میں ان حکم انہاں دا رد نہیں کر سکتا خیر شاہ صاحب بھی ماشاءاللہ تشریف لے آنے میں اپنی گل نو ذرا اختتام دی طرف لے جاواں غور فرمایا جے ذرا حضور علیہ السلام دی ذات گرامی کو لو صحابہ اردا گرد موجود نے تابع دار بھی نے خدمت گزار بھی نے اطاعت گزار بھی نے
لیکن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ ایک دن صحابہ دے کولوں سوال کر دینے، اے میرے صحابہ دی جماعت، جی اللہ دے نبی جی، آپ فرماندے نے صحابیو ایک نوجوان نظر نہیں آ رہا، ہے یہودی ہے، مسلمان بھی نہیں، یہودی نوجوان ہے، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام دا خدمت گزار بڑا، آپ دا احترام بڑا کردہ، آپ دی عزت بڑی کردہ، آپ دی خدمت بڑی کردہ ہے، پیارے پیغمبر علیہ السلام نال محبت بڑی کردہ، اور ایسا ہو جاندہ بعض اوقات تو انہوں پتا نا کہ کئی نہ اپنے مسلک دے، نہ اپنی جماعت دے، نہ اپنے تنظیم دے، نہ اپنے عقیدے دے، نہ اپنے رشتہ دار، نہ جانو نہ واقع، لیکن بڑا پیار کر دینے، محبت تے عقیدت دی انتہا کر دینے، تے کئی اپنے وڈن جوگے سلام بھی چاج نال نہیں لیندے، ایسا ہندہ ہے بعض، اور ویسے بھی یہ تبھی طور تے ہندہ ہے، تبھی یہ تاں وکھریاں ہندیاں نے، پر اے ہے یہودی ہے، حضور نال محبت بڑی کردہ، آپ فرماندے نے، اور نوجوان نظر نہیں آ رہا، حضور پتہ کروا لینے ہیں، پتہ کروایا، اللہ دے پیارے نبی جی ہوتے بڑا سخت بیمار ہے، کائنات دے امام نے غلامانو نال لیا، آپ فرماندے نے جے بیمار ہے تے آؤ دیاں بیمار پرسیاں کر آئیے، آؤ دیاں تیمارداریاں کر آئیے، اسی تے ایسے سوچاں چ پہ رہنے ہیں، اے کیڑا ساڈا محلے دار ہے، یا اے کیڑا ساڈا کوئی رشتہ دار ہے، اے کیڑا جماعتی ساڈا کو ساڈے گروپ دا ساڈی تنظیم دا ہے، اور سونیوں اے نہ سوچ دے رہا کرو مسلمان تے ہے نا، اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ہے، جیڑا بندہ اپنے کسے مسلمان پائی دی بیمار پرسی کر کے آؤندہ، صبح بیمار پرسی کر کے آؤندہ، شام تک 70,000 ملائکہ او دے واسطے اللہ کولو دعاواں کر دے رہی دینے، جے شام ویلے بیمار پرسی کر کے آئے، ساری رات 70,000 ملائکہ اے دے واسطے اللہ کولوں بخشش تے مغفرت دیاں دعاواں کر دے رہی دینے، آقا علیہ السلام تشریف لگا، اجازت ملی، آقا اندر چلے گیا، اے دا باپے دے سرانے کھڑا اپنی کتاب دی تلاوت کر دائے پیا، آپ چند لمحے چند ثانیے ٹھہرے، آپ نے او دے کولو ایک سوال کیتا، میرے آقا فرمان دینے، صحیح دسیں گی جیڑی کتاب پڑھن دے ہیں، اے دے کتے میرا ذکر موجود ہے کہ نہیں؟ یہودی سی نے کہنے لگا جناب ساڑی کتاب اندر تو آڈا ذکر کتھوں آ جانا ہے، ساڑی کتاب اندر تو آڈا تذکرہ موجود نہیں، اللہ اللہ اے نوجوان موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ہے، اللہ میں تیرے پاک پیغمبر دی عظمتوں قربان جاواں، اس نوجوان نے جڑا موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ہے، پیارے پیغمبر علیہ السلام نو سامنے پایا، اپنے جسم دیاں ساریاں توانائیاں اکٹھیاں کردہ، اکھاں کھول تے کیمرہ میرے محبوب دے چہرہ مبارک تے فٹ کر دیندہ ہے، اکھاں کھولیاں، اکھاں دا کیمرہ محبوب دے چہرہ پاک تے فٹ کر دیندہ، تے کہن لگا اے محمد علیہ السلام، میرا باپ غلط بیانی کردہ دے پیا، ساڑی کتاب اندر تو آڈا ذکر موجود ہے، ساڑی کتاب اندر تو آڈا ذکر موجود ہے، میں جڑی گل سمجھا رہا ہوں، میرے پیغمبر دا تذکرہ نبیاں دیاں زباناں تو، آپ دا تذکرہ تورات تے انجیل دے اندر، کہن لگا جناب ساڑی کتاب اندر تو آڈا ذکر موجود ہے، آپ نو موقع میسر آیا، آپ فرمان دینے جے واقعی تینوں پتہ لگ گیا، یا غلام او نوجوانہ کاکا اے منڈیا اے پترا، قل لا الہ الا اللہ، قل
قل لا الہ الا اللہ، بیٹا پھر لا الہ الا اللہ پڑھ لا، جہنم تو بچ جائے گا۔ پیارے پیغمبر علیہ السلام نے دعوت دیتی ہے، اے اکھاں اکھاں وچ اپنے باپ وال ویندا، اشاریاں اشاریاں وچ باتاں ہو رہیاں نے، اپنے باپ کولوں پوچھدا میں کی کراں، تے باپ کہن لگا اتے ابو القاسم، اوے پترا جویں محمد آندائی اوویں ہی من لے، جویں آندے نہیں اونجی من لے، اور میں تے کہا کرنا وا آندہ ہوئے گا من لے، ایڈیاں وڈیاں ہستیاں نو کروں آیا خالی نہیں موڑی دا، من لے جی میں آندے نہیں۔ اس نوجوان نے کلمہ پڑھیا، گل قسمت دیئے، ادھروں کلمے دے حرف پورے ہو گئے، ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو جاندیاں نے۔ آسمانہ دی طرف آمینہ دلال نے رخ انور اٹھایا، آپ فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار، ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جن نے اس نوجوان نو جہنم دی آگ تو بچا لے آئے۔ ہن اس نوجوان نے اپنے کولوں تے گل نہیں نہ کیتی، انہیں جو پڑھیا تورات دے اندر انجیل دے اندر گواہی اوہی دے رہا۔ اس واسطے دوستو مصطفیٰ نو اللہ نے اے مقام عطا فرمایا، آپ پیدا ہوئے نہیں، آپ دے دنیا تے آن تو پہلا اللہ نے میرے محبوب دے تعارف کروا دیتے نے۔ اللہ ایسے عظیم نبی دا سانو تابعدار بنائے، قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔